22 سال دی عمر وچ سکندر بادشاہ بنیا۔ کتنی؟ تیری کنی؟ تیری کنی؟ ہاں، مطلب، ہن منڈے ہی آ گئے۔ 22 سال دی عمر وچ بادشاہ بنیا، 7 سالاں وچ اوہ ساری دنیا فتح کر لئی، ہندوستان سمیت۔ مڑ 27 سال عمر جوانی دا عروج ہوندا ہے۔ شادیاں وی اس کئی کیتیاں۔ سوہنا وی بڑا الیگزینڈر the great. تے دنیا ساری دا بادشاہ۔ لو جی، اوہنوں تاپ چڑھ گیا۔ جدوں اوہنوں تاپ چڑھیا ہے نا، اوہ ساریاں حکیماں نال، اس ویلے اوہ بابل شہر وچ سی، بائبلون، اس ویلے اوہنوں سدے سن بائبلون، انگلش وچ، ہن وی بائبلون سدے۔ عربی قرآن پاک وچ اوندا ناں ہے شہر دا بابل، عراق وچ۔ میں اس جگہ تے گیا واں، اس شہر وچ۔ اوتھے انہاں پچھیا سکندر توں، سارے حکیم میرے جیہڑے دنیا دا ظاہر بادشاہ، اوہ کٹھے ہوئے۔ اس آکھیا بھئی عراق توں تھوڑا جیہا اگاں یونان ہے، میں اوتھے جا کے مرنا چاہنا۔ اینی کو مینوں مہلت دیو کہ میں اوتھے اپڑ سکاں۔ بھائی صاحب، تاریخ وچ لکھیا ہے، ساری دنیا دی دولت دا مالک وی اینی مہلت نہیں لے سکیا کہ اوتھے جا سکے۔ اگلی گل ایہدے توں وی خطرناک اور خوفناک۔ میں وی پچھیا ہے، تہانوں وی اجازت ہے، اوتھے جا کے پچھیا ہے بھئی کسے نوں پتہ ہے مریا کتھے آ تے اوہدی قبر کتھے؟ سکندر اعظم دی قبر دا کسے نوں کوئی علم نہیں۔ مر کے مٹی اچ مل گیا ہویا ہے، کسے نوں قبر دا وی نہیں پتہ۔ اوئے آ 5 10 کلیاں والے بندے کیہڑے کھیت دی مولی نے؟ 100 کلہ وی ہووے تے بھائی صاحب، آ نظر تے مک جاندا۔ انہاں دی دنیا تے بادشاہی ہے تے قبراں دے نشان وی نہیں، ساڈی کی اوقات؟ بندے دی آکڑ ہی نہیں مکدی۔ کی آ بھائیا، بڑا اکڑیا ہے؟ توں آندا مربعے دا مالک، بڑا ماشاءاللہ توں مالک۔ کس کم وچ ہے ساڈی ملکیت؟ بغداد اللہ تہانوں لے جائے، ویکھن والا شہر ہے۔ اوتھے جا کے پچھیا ہے بھئی جیہدے کول اک مربع وی نہ، تے اپنے پیر اتے ریت دے کوٹھے بناندا، اس بابے بہلول دے مزار دا کسے نوں پتہ ہے؟ تہانوں ہر بچہ دسے گا، اوہ بابا جی دا مزار ہے۔ اے جے اللہ والے، کدی کسے چودھری دی قبر تے ڈیوا نہ بلیا ہوسی، کسے دولت مند دی مزار تے ڈیوا نہ بلیا ہوسی، جدوں بلے گا رب دے فقیر دے دربار تے قبر تے ڈیوا بلے۔ عزیزانِ من، تاں درویش آہندے نے، بادشاہاں دے ناں امیراں دے، دیوے بلدے سدا فقیراں دے، دیوے بلدے سدا فقیراں دے۔ بادشاہاں، بادشاہاں دے دیوے نہیں بلدے، ایہہ دیوے ہمیشہ درویشاں دے بلدے نیں یا درویشاں دے منن والیاں دے۔